السلام علیکم۔ ہاں جی، کی حال ہے ویرو؟ ٹھیک ٹھاک؟ سب خیریت ہے؟ اج جمعہ ہے تے بارش ہوئی ہے راتی، بڑا موسم ٹھنڈا ہویا پیا ہے۔ تے اسی آ گئے آں آہ بھائی کول، مچھی والے کول، مچھی لین واسطے۔ تے مچھی دے نہیں رہیا۔ ہن دیکھو کی کریے، دسو۔ ملی، ملی، ایہہ کنا دانا؟ 1.5 کلو۔ 1.5 کلو۔ ایہدا کی ریٹ ہے ایہدا؟ رہو دا؟ 700 روپے۔ رہو دا 700۔ ایہہ دانا تول۔ کنا ہوندا ہے؟ کنا دے؟ وزن ایہدا کنا ہوندا ہے؟ جناب، 1.5 کلو۔ 1.5 کلو، اوہ وی 1.5 کلو؟ ہاں جی۔ ایہہ کنے دی بن گئی؟ ایہہ بن گئی جناب تہاڈی 1160 روپے۔ تے اوہ کنے دی؟ اوہ ہیگی 1500 دی۔ 1500 دی، 1160 تے 1500۔ ایہہ ہے دریائی مال۔ نہیں، دریائی کتھوں آ گیا یار، نہ دریائی کر۔ دریائی، دریائی۔ ایہہ دریا توں اڈ کے آئی ہے۔ ایہدا کنا لائیں گا لاسٹ، دس؟ 1400 دے۔ 1300 لا کے بنا دے یار۔ منیا کر۔ او کر لے محبت۔ تیرے صرف یوٹیوب چینل تیرے کہن تے۔ آ 100 روپے اسی گھٹایا ہے۔ آ صرف یوٹیوب چینل تے لا تیرے۔ پرانے بندے ہو تسی، محبت کرو۔ او بنا یار، بنا، بناویں سوہنی رکھ کے۔ 1400 روپے لکھو جی۔ ایہہ بندہ ویکھ گوشت ویچدا بکرے دا، ہیں؟ نال مرغیاں دیسیاں۔ بنا یار۔ آ جاؤ جی، آ جاؤ، اگے آ جاؤ۔ بہترین کر کے بنا ذرا۔ ہاں جی، مچھی اچھی بنے گی۔ ایہہ بندہ بڑا کاریگر ہے یار، ایہناں نا مچھی بڑی اچھی بنا کے دیندا۔ جدوں وی میں ایہناں دے کول بنوا کے لے کے جانا، محبت رکھدا پوری پوری۔ ہاں، ایہہ جیہڑے بندے آ نا، کی کہہ رہے نیں؟ اج دوسرا بھائی کتھے ای؟ اوہ یار، کم گیا۔ ہیں؟ پنڈ گیا۔ پنڈ گیا۔ مچھی۔ ساری ایہہ شورے نہیں بنانی نا؟ نہیں، نہیں۔ فرائی کرو گے؟ فرائی ایہہ وی کرنی آ تے ذرا بہترین بنا۔ اچھا جی۔ مچھی مچھی ہو جاوے ہر پاسے۔ چیک کرو ماشاءاللہ۔ ایہہ ساری، ساری بون لیس ہیگی ہے، بغیر کنڈے توں۔ ایہہ جنی اسی جاندے، اونی توں نہیں جاندا۔ منڈی لے گیا۔ ایہہ مچھی جے، جنا اسی ایہنوں جاندے، اونا توں نہیں جاندا۔ ہاں جی۔ راوی دے کنڈے تے رہندے آں، ساہیوال۔ تے بڑی، ہن تاں آندی نہیں نا راوی چ، کسے دور چ ملی ملی ہوندی سی۔ ماشاءاللہ، سارا بون لیس۔ بون لیس۔ کوئی کنڈا نہیں ہے، کوئی چکر نہیں، بکرا، دیسی بکرا۔ دیسی بکرا۔ چیک کرو ماشاءاللہ جی۔ میں، ودھیا، ودھیا۔ سر جی، ایہدے کنے پیس کر دئیے؟ ایہدے چار پنج کر۔ اچھا جی۔ اک۔ لو سر جی، پنج پیس کر دے جی۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ چھ کر دئیے۔ ٹھیک ہے۔ لو جی۔ لو جی، مچھی گئی ہے بن، تیار ہو گئی۔ تیار ہوئی جی۔ بکرا کہندا ہو گیا تیار، مچھی لئی گھٹ۔ چلو جی، ہاں؟ دیکھ لو ساڈی ویڈیو۔ لے بئی، اک ملی تے اک رہو۔ ہیں؟ شروع توں آ جاؤ جی۔ اک ملی، اک رہو۔ دوسری مچھی بنا رہیا بندہ۔ لو جی۔ اک رہو دی۔ فرائی شروع کرو۔ ٹھنڈ بڑی اج۔ چلو جی، بسم اللہ۔ شروع ہے، بن رہی ہے۔ ایہہ بندے دیاں پھرتیاں چیک کرو، ہاں۔ بندہ ہے کاریگر، ایویں نہیں ہے۔ کاریگر بندہ ہے تے بڑا۔ ایہہ مچھیاں دیکھو پئیاں۔ ایدھر فروٹ وی پیا ہے بھائی، وادھو فروٹ ہر طرح دا، پپیتا۔ ایہہ بنی سی 1400، 1500 کہہ رہے سی، ٹھیک ہے۔ میں کہیا 14 دے، 1350 دیاں گا۔ 1.5 کلو دا۔ ایہہ لوک ایویں کہندے، ایویں بنا دیندے۔ بنا دے، ایویں بنا دے، اج تیری من لینے۔ نہیں، ضائع کھل لاؤنا کاہدی۔ بندہ کاریگر آ، انج لا دیندا۔ چار کر دے۔ بہترین کر کے بنا دے۔ میں ذرا سبزی لے لواں۔ ٹھیک ہے۔ آ لو، پل تیار ہو گیا جی۔ لو جی، ایہہ مصالحہ تیار کر رہے آں، ٹھیک اے۔ تے مچھی دا نمبو پا رہے آں، نمبو نچوڑ کے پاؤنے نیں۔ تے اوس توں بعد جیہڑا نا فیر ایہدے وچ مچھلی مصالحہ پایا، ایہہ پا کے وچ پایا کالا نمک۔ کالا نمک جیہڑا نا ضروری اے ہاضمے واسطے۔ کالا نمک پا کے ہن بنا رہے آں دہی۔ تے مچھی دھو کے رکھ دتی اے، دھو کے رکھ دتی اے، ایہنوں لگنا مصالحہ، تیار کرنی اے۔ کلا بندہ میں، کی کی کم کراں؟ ولاگ وی کلا بناؤنا تے مچھی وی کلا بناؤنا۔ میرا کوئی کیمرہ مین نئیں اے۔ کیمرہ مین جدوں مینوں لبھ گیا نا، تے فیر پاواں گا انی۔ فیر تسیں مینوں کہنا اے کی کیتا چاچو اقبال؟ میں کہنا چاچو اقبال چھا گیا تہاڈا۔ تسیں چاچو اقبال نوں لائک نئیں کردے، فالو نئیں کردے، سبسکرائب نئیں کردے۔ کرو گے تے انشاءاللہ تہانوں بڑیاں بڑیاں چیزاں ملن گیاں دیکھن لئی۔ ہاں، ایہہ دیکھ، نمبو نچوڑ کے مصالحے چ۔ اجوائن، اجوائن کتھے آئی؟ اجوائن میری، اجوائن لازمی پائی دی اے۔ اجوائن دے نال مہک نئیں آندا، خوشبو آندی بڑی پیاری، ٹھیک اے نا؟ تے جو بنا کے اپنا اچھی طرح نا، اچھی طرح بنا کے تے لا دئی دا اوہ۔ ایہہ۔ لو جی، مصالحہ تیار ہو گیا۔ ہن مصالحہ لگا لاؤن مچھی نوں۔ انج کر کے، انج، انج اچھی طرح لائی جانا، ٹھیک اے۔ ایہہ مصالحہ جیہڑا نا اچھی طرح لاؤن دا مقصد اے، ہائے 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 ہائے، فیر بن جوگی مچھی۔ وی اج دو قسم دی میں لے آیا، اک ملھی اے، نال ہیگی اے دوسری، کیہڑی بھلا؟ اینک تاں لاہ لیندے یار۔ دوسری ہیگی آ کالا رہو۔ دو قسم دا چلدا پیا۔ مچھی دا مصالحہ لگی جا رہیا نالوں نال۔ تے تسیں جیہڑا نا، تہاڈا کم آ سبسکرائب کرنا، فالو کرنا تے شیئر کرنا۔ میرا کم آ مچھی نوں مصالحہ لا کے، مصالحے وچ تہانوں دسیا پایا اے۔ تے مچھلی دا مصالحے دا اک ڈبہ ای پایا، اوہدے وچ نمک پایا آپ، اجوائن پائی اے آپ، تے اوہدے وچ دڑا مرچ ہوندی اے بیاں والی، اوہ پائی اے، اوہدے وچ کالی مرچ پائی اے، نمبو پائے نیں، وچ دہیں تھوڑا جیہا پایا اے، ویسن تھوڑا جیہا لایا اے، لا کے تے اوہنوں مکس کر کے تے مصالحے نوں لا کے 2 گھنٹے تسیں رکھ لینا پہلے، تاکہ ہیپی ٹو you ہو جاوے۔ ہیپی ٹو you ہو جائے گا، اچھی طرح حل ہو جائے گا۔ اس توں بعد تسیں جیہڑا نا ایہنوں ٹو you کر دینا۔ ٹو you the مطلب تسیں سمجھدے چنگے طرح کہ کی مطلب اے۔ تے تسیں ایہہ دعا کرو میرا جیہڑا نا اکاؤنٹ مونیٹائز ہو جاوے، فیر میں نا کیمرہ مین کوئی لبھاں گا تہاڈے کولوں، جیہڑا تسیں کہو گے اوہ رکھ لاں گے بندہ چنگا جیہا نال یار۔ کلا بندہ میں کی کراں، ہیں؟ کلا بندہ جیہڑا نا۔ مچھلی نظر آ رہی کہ نئیں؟ کیمرہ مین نئیں میں رکھیا سامنے، میں لایا سٹینڈ، اوہ جیہڑا لائیو تے لائی دا وا، اوہ سٹینڈ لا کے اوہدے وچ موبائل رکھیا تے اوہدے نال میں نا مچھلی بنا رہیا، ایہنوں لا کے تہانوں دس رہیا مصالحہ۔ تے ایہہ دیکھو، ہن اج کھانے، کل کھانے، پرسوں کھانے، مصالحہ لا کے تے رکھیے نا، لاؤن والی گل تاں بعد دی اے، ٹھیک اے نا؟ مصالحہ لگ گیا اچھی طرح ساری مچھی نوں، ٹھیک اے۔ تے ہن ایہنوں میں آپ دھو کے تہانوں دکھانا۔ کمنٹاں چ دسنا، کمنٹ لازمی ہر بندہ اک کریا کرے کہ کیسا کوئی چاچو اقبال کم کردا، صحیح یا نہیں۔ تسیں تے دسنا تے فیر آ، ٹھیک ہو گیا۔ ایہہ مصالحہ لا کے ہن رکھن لگا 2 گھنٹے واسطے۔ 2 گھنٹے بعد دیکھدے آں۔ نال سبزی وی بنانی اے، مہمان آئے نیں، ایہہ وی تلنی اے۔ تے ہیپی ٹو you, نال جڑ کے رہنا۔ تلائی وی دکھاواں گا تہانوں مچھی دی۔ اوکے۔ لو جی، ہن لگے آں تلن، مچھلی تلی جا رہی اے۔ تہانوں کہیا سی نا تلدیاں دکھانے آں۔ لو، ایہہ لو، ذرا نزدیک توں ہو کے چیک کرو۔ ایہہ دیکھو، نظارے مچھلی دے دیکھو تے مزے لوو۔ اج ٹھنڈ وی بڑی اے۔ ٹھنڈ 2-3 دن بالکل ختم ہوئی، اس توں بعد فیر بارش ہوئی۔ بارش دے نال ٹھنڈ دا زور جیہڑا نا بڑا تیزی نال ودھ گیا تے نال ہی مچھی جیہڑی تلنی شروع ہو گئی اے۔ لو جی، مچھی ہو گئی تیار۔ کیا بنا، مزہ ہی مزہ۔ ہاں؟ ادھر دکھاؤں۔ نال نال گرم گرم پھلکا، ٹھیک اے۔ چلو جی، اج دا ولاگ مکمل ہویا۔ لو جی، مچھی ہو گئی تیار۔ کیا بنا، مزہ ہی مزہ۔ ہاں؟ ادھر دکھاؤں۔ نال نال گرم گرم پھلکا، ٹھیک اے۔ چلو جی، اج دا ولاگ مکمل ہویا۔